میں بڑے بڑے نظارے ویکھے، میں بڑے بڑے نظارے ویکھے، سرکار فرماتے نے میں ویکھیا کچھ لوگ نے جنہاں دے ڈھڈ ودے ہوئے نے، پیٹ ودے ہوئے نے، ہتھاں وچ ہتھکڑیاں نے اگ دیاں، پیراں وچ بیڑیاں نے، گاں وچ توک نے، سرکار فرمایا اٹھن لگدے نے، اٹھیا نہیں جاتا وہ ڈگ پیندے نے۔ میں پوچھیا یہ کون لوگ نے؟ سونے سود کھان والے۔ سرکار ارشاد فرماؤ میں ایک ایسی قوم دے کول گیا جنہاں نوں اگ دیاں چھریاں نے، اگ دیاں چھریاں نال کٹیا جا رہا ہے، انہاں دا کالا تے گندا خون نکلدا ہے، خون دی بدبو آندی ہے۔ میں پوچھیا جبریل کون نے؟ سونے قتل کرن والے، ناحق قتل کرن والے جوان بیٹھے ہو۔ اللہ معاف فرمائے ساڑھے کچھ جوان چوری ڈکیتی بھی جتنا چکے چلے گئے، بندہ مارن تو باز نہیں پے ہوتے۔ ناحق قتل کرو گے، ناحق قتل کرو گے، سزا بڑی بری ہے۔ ایتھے تے دنیا دی عدالت وچ بچ جائے گا، تیرے رشتہ دار آ جائیں گے، تیرا خاندان آ جائے گا، تیرا قبیلہ آ جائے گا، تیری برادری آ جائے گی، اتھے آنا کسے نہیں، اتھے بچاؤن والا کوئی نہیں آنا، اتھے چھڑاؤن والا کوئی نہیں آنا۔ میرے تیرے نبی نے ارشاد فرمایا میں ایک گزریا کچھ عورتاں نے جنہاں دے چہرے کاڑے، جنہاں دے رنگ پیڑے، اگ دے لباس پائے ہوئے، سرکار نے ارشاد فرمایا فرشتیوں نوں لوہے دے کسنے جڑے اگ دے نال تپے ہوئے نے، فرشتیوں نوں مار دے او کتیاں طرح تو کتیاں نے، جویں کتیاں بولدیاں نے او بولدیاں نے۔ میں پوچھیا جبریل اے عورتاں کون نے؟ انہاں نوں اتنی مار کیوں پے رہی؟ اگ دا لباس پائے ہویا ہے، جناب انہاں نوں فرشتے کداں نال پے مار دے نے، اے جناب کتیاں دی طرح بولدیاں نے۔ عرض کیتی وضوحا دے چہرے والیا اے انہاں فرمان عورتاں نے لباس پاؤندیاں سن پر چنگا نہیں، جسم نظر آتا ہے، لباس پاؤندیاں رہیاں تے بےہودہ بولیاں رہیاں، ہر ایک نال بدتمیزی نال بولدیاں رہیاں، نافرمان سن۔ او میرا جسم میری مرضی تے نعرہ مارن والیاں سن، میرا جسم میری مرضی تے نعرے مارن والیاں سن۔ لوگوں غور کرو، توجہ کرو، 4 دن کی چاندنی پھر اندھیری رات، ہر چیز ختم ہو جائے گی، ہر چیز تباہ و برباد ہو جائے گی۔ کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام، باقی ذات خدا دی رہے گی، ہر چیز ختم ہو جائے گی۔ میاں صاحب فرمانے سنگ دے ساتھی اوے لبی جاندے اساں بھی ساتھ لباونا، سنگ دے ساتھی اوے لبی جاندے اساں بھی ساتھ لباونا، ہاتھ نہ آیا پھر محمد جائے وطن۔ سرکار ارشاد فرماتے ہیں میں قوم دے کول گزریا، منظر سننا، فرشتے دی ہاتھاں وچ لٹھاں نے، لوہے دی لٹھ ہوندی آئی، اگ دے نال گرم ہوئی دی ہوئیاں، او جناب ایک ایک لاکھ دی 70,000 شاخ ہے، جسے مار دے نے بندہ ریدے ریدے کر دے نے، بندہ دوبارہ جڑدا ہے، دوبارہ مار دے نے، پھر ریدہ ریدہ ہو جاتا ہے، پھر جناب جڑدا ہے، پھر مار دے نے۔ میں پوچھیا جبریل اے کون لوگ نے؟ سونیا منافق۔ کون جی؟ منافق لوگ، منہ تے نہیں کرنی، کان پیچھے انج نہیں، انج نہیں، او میں اتقال کرنی سی پر میں چپ رہا۔ منافق لوگ
رہنا